اللہ نے رضا فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ پروردگار نے فرمایا نہ میں کمی ویخدا دے، نہ میں چودھری ویخدا دے، نہ میں کسر دے محلات ویخدا دے، نہ میں امیر تے غریب ویخدا دے، نہ میں مقتدی تے امام ویخدا دے، نہ میں آقا تے غلام ویخدا دے، نہ میں گورا چکتا پگا ویخدا دے، عرض کی دیا لگی ویخنے۔ فرمایا جے میں گوریاں نال پیار کردہ، جے میں چودھریاں نال پیار کردہ، پورے مکے دے اندر ابو لہب ورگا گورا کوئی نہیں، ابو لہب ورگا چودھری کوئی نہیں، پر اللہ نے فرمایا تبت یدا ابی لہب وتب۔ پروردگار نے فرمایا تیرے ہاتھ ٹوٹ جان، ابو لہب برباد ہو جائیں۔ عرض کی دیا لے تے گورئی بڑھائے، فرمایا نے میرے یار دا رنگ نہیں چڑھایا۔ عرض کی دیا لے پھر سونا کون ہے؟ فرمایا مکے دے ایک محلے جاتی مارے، رنگ دا بھی گورا ہے، ذات دا بھی چودھری ہے۔ فرمایا 8 کلو سونے دا مالک ہے۔ فرمایا سونا نہیں لگدا، مکے دے دوجے محلے جاتی مارے، رنگ دا بھی کالا ہے، ذات دا بھی غلام ہے۔ ٹوٹی ہوئی جُتی پاؤن والا، او دا لباس تار تار ہے، حالت دل فگار ہے، چہرے تے گردوں غبار ہے۔ اب آدھائی ایدے نالی پیار ہے، کیونکہ ایدہ نام پلا ایدے نالی پیار ہے۔ کالا رنگ تے حبش دے رہن والا کیتا عشق بلال نے دل لا کے، کلمہ چھڑ بلال نو کہن کافر، پتھر مارن تلیاں وچ کل لا کے، کلمہ چھٹدا نہیں بلال کیا، تسی ویکھ لو اپنا ٹل لا کے، رب نے رنگ بلال دا ونڈ دیتا، ہر ہور دے متھے تے تل لا کے۔ سبحان اللہ۔ پتہ لگیا کسے دی دولت، شہرت، عزت، رنگ، برادری نہیں ویکھدا، وہ فرماتا ہے میں رنگ کالا نہیں ویکھدا، میں دل وچ کملی والا ویکھنا۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ بے مرشد نال میں کدے بولیا نہیں، مرشد والا بولے سبحان اللہ۔ ہاتھ چوک کے بولو گے میری تسلی ہو جائے گی، میں سرکار دے جوندے جاگ دے دیوانے تو بیٹھا۔ میں آج ایک اتباع والے دا تھوڑا جا ذکر چھیڑنے، ورنہ تے کئی گھنٹے دا عنوانے تسی نیٹ تے سن بھی چکے، مگر میں 2 لمحہ وچ بس انشاءاللہ گل مکا دے رہی۔ وہ بھی غلام ہے، پتر تے چودھریاں دا سی، ایران دا صوبہ اصفہان، صوبہ اصفہان دی چھوٹی جی بستی جدا نام سی حبئی، حبئی وادی دا ایک بہت بڑا چودھری جدا نام سی خوزخشان، آگنی پوجا کرنے والا آتش پرست، اپنے گھر دے اندر آتش کدا بنائے، ہر ویلے خاندانی آتش پرستی، اپنے آتش پرستان دا سردار سی، ہر ویلے آگ دے بیٹھ کے پوجا کرنی تھے، کہنا میرے معبود میں پتر عطا فرما، انی دولت دے میں کو پتر دے، آگ کو لو پتر پہ مانگ دے۔ آگ نے کی پتر دینا سی؟ امیہ صاحب نے فرمانا کہ سکھ پتران دی ڈاڑی ہوندی، آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے، انہیں عرض کی دی ہے میرے معبود میں نو پتر عطا فرما۔ اللہ نے انہیں پتر عطا کیتا، انہیں پتر دا نام رکھیا مابا۔ مابا اپنی ماں تے باپ دی گودی چ پالدا رہیا، سونا بڑا سی، پتر چودھریاں دا سی، رنگ گوڑا، اکلوتی اولاد۔ کتابہ تاریخ نگار تے سیرت نگار کے اندر باپ انج پہ پالدا جو لوگ بیٹیاں نو پالدے نے، بڑی حیا دے نال اپنے کمرے چ رکھ دے کہ انہوں بار زمانے دی ہوا نہ لگے۔ ماں با جدو ٹرن پھرن دے قابل ہویا تے باپ نے آگ دے سامنے بٹھا کے آکھا پتر اے تیرا معبود ہے،
ਇਹਦੀ ਇਬਾਦਤ ਕਰਨੀ ਹੈ। ਤੇਰਾ ਤੇ ਮੇਰਾ ਤੇ ਮੇਰੇ ਬਾਪ ਦਾਦੇ ਦਾ ਖਾਨਦਾਨੀ ਮਜ਼ਹਬ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਅੱਗ ਦੀ ਪੂਜਾ ਕਰਨੇ ਆ। ਅਗਰ ਮੈਂ ਅੱਗ ਵੱਲ ਟੁਰਿਆ ਕਿਉਂ ਪੂਜਾ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਮਿਲਦਾ ਕੀ? ਇੱਕੋ ਹੀ ਗੱਲ ਸੁਣਾ ਦੇ ਮੈਂ। ਖਾਜਾ ਮੋਇਨੂਦੀਨ ਚਿਸ਼ਤੀ ਅਜਮੇਰੀ ਜਦੋਂ ਅਜਮੇਰ ਆਏ ਨਾ ਤੇ 6 ਆਤਸ਼ ਪਰਸਤ ਆਪ ਦੇ ਕੋਲ ਆਏ, ਕਹਿਣ ਲੱਗੇ ਕਿ ਅਸੀਂ 6 ਮਹੀਨੇ ਲਗਾਤਾਰ ਰੋਜ਼ਾ ਰੱਖਨੇ ਆ, 6 ਮਹੀਨੇ बाद अफतार करके फिर 6 महीने का रोजा रख लेने आ। इतना तकवा ते मुजाहिदा करने आ, मगर असी अग दी पूजा करना आया। सुनिया कि तुसी अल्लाह दे वली हो ते असी ज़ियारत करना आया। आपने फरमाया ज़ुहद इतना, रोजे इतने ते पूजा अग दी क्यों कर दे हो? उन्हें आख्या तुहाडे कुरान च एक आयत है, उस आयत दी वजह तो अग दी पूजा करने आ। फरमाया आयत केड़ी? कहने लगे फत्तकुन नार अल्लती वक़ूदुहा अन्नास वल हिजारा। तो साडा कुरान कहता है कि अल्लाह फरमाता कि अग कोलों डरो, दोज़ख दी अग तो डरो। इंसान ते पत्थर ओदा बालन होवणगे। असी इस वास्ते पूजा करने आ क़यामत में जदों अल्लाह दोज़ख विच सानू सट्टे ते ये अग सानू साड़े ना। ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी अपनी जुत्ती उठा के ते अग च सट्टी। बड़ी देर बाद आपने हाथ डालिया ते अग विच जुत्ती कड्डी ते सही सलामत फरमाया चले अग दी पूजा करी जांदे हो। यारी अग दे मालक ना ला लईए ते जुत्ती दा तस्मा भी नहीं सड़दा। अग ते जुत्ती दा तस्मा नहीं साड़ सकती। यारी अग दे मालक ना लग जाए। ओ बाबा अग दी पूजा कर रहा, दिन ते रात कर रहा। मैं मुख्तसर करा। एक दिन बाप कह लगा पुत्र मैं फलां जगह तेरा जिमीदार वास्ते जा रहा तो जमीन खरीदनी है। अज तो बाद मेरे बाद 3 दिन तू पैलियां च जाके ते अपने गुलामां कोल काम करा। पहले दिन मां बाप जदों अपने खेतां वल टुरिया, अज छोटा जिहा बच्चा जदों घरों निकलिया, अचानक रात नूं घंटियां दी आवाज आई, घंटियां दी आवाज आई। उन्हें तवज्जो की ते घंटी एक ईसाइयां दे गिरजे च पई जाके ते गिरजे दे दरवाजे च बैठ के वेख्या ईसाई अंदर इबादत कर रहे। अगले दिन जदों पैलियां वल टुरिया फिर घंटियां दी आवाज आई। अज अंदर जाके ते पादरी दे कोल बैठ गया, उन्हें इबादत की पादरी दे नाल। तीसरे दिन दोबारा पादरी कोल इबादत करके जदों घर आया ते ओदे बाप ने घर आके गुलामां नूं पुछया कि मेरा पुत्र 3 दिन की करदा रहा? उन्हें आख्या कि ये सानू 3 दिन मिलिया नहीं। उन्हें बाप ने थप्पड़ मारिया, आख्या जिंदगी पहली बार घरों निकले हैं ते किथे गया? आवारागर्दी करदा रहा। उन्हें आख्या बाबा मैं आवारागर्दी नहीं की, मैं ते ओ ईसाइयां दे गिरजे च गया सा। पुछया क्यों गया? आखे उन्हां दी इबादत दा मैनूं तरीका बड़ा चंगा लगा। बाप ने फड़ के सीने लगाया, कह लगा पुत्रा मेरी जिल्लत दा बायस ना बनी, असी खानदानी आतश परस्तां, सारा इलाका सानू चौधरी मारदा है ते मेरा पुत्र हो के ते ईसाइयां दा रब नूं मन्नेगा ना पुत्रा। उन्हें आख्या अब्बा मैं वेख के आया उन्हां दी इबादत साडी इबादत नाल सोहणी आ ते उन्हां दा रब भी साडे रब नाल सोहना है। मैं ईसाइयां दे रब दी इबादत करनी। बाप ने कैद कर दिता। मैं होर इख्तिसार करा, बाप ने कैद कीता ना ते बच्चे ने ईसाइयां दे पादरी नूं पैगाम भेजिया कि जेड़े रब दी तू इबादत करना मैनूं ओदे नाल मिला। थोड़ा हौला बोलो बाहर आवाज ना जावे। मैं इश्क दी दास्तान शुरू करनी, मैं इस वास्ते जल्दी कर रहा। पैगाम भेजिया कि जेड़े रब दी तू इबादत करना, क्योंकि ओदे बाप ने तसव्वुर ये दिता सी कि रब ओ होंदा जेड़ा अख दे सामने होवे, क्योंकि अग नूं पूजदे सन ना। उन्हों की पता कि रब ओ भी होंदा जेड़ा नजर ही ना आवे। उन्हें पैगाम भेजा मैनू ना एक बारी अपने रब नाल मुलाकात करा, मैं उहदे नाल कोई गलबात करनी है। पादरी ने पैगाम भेजा कि रब नूं मिलना कि मुल्क शाम चला जा। उथों दा पादरी बड़ा नेक है, ओ तेनूं रब नाल मिलावेगा। ते अज रात तैयारी कर ले, काफिला मुल्क शाम जा रहे। बच्चे ने बेड़ियां तोड़ियां, मापा ने बेड़ियां तोड़ियां, काफिले दे नाल टुरिया ते मुल्क शाम वल टुर पिया ते नाले रोंदा जावे ते आखे वेख ले मां छड़ दिती, बाप छड़ दिता, चौधरी छड़ दिती, सारा कुछ छोड़ के मैं तेनों मिलन आ रहा। मैं आ रहा रब्बा तेनों मिलन वास्ते। आया मुल्क शाम, पादरी नूं सलाम दिता, पिछले पादरी दा खिदमत करदा रहा। आखिर इस पादरी दा आखिरी वेला आ गया। मां बाप दे सराने पै के रोई जा रहा, कहने लगा मैनूं रब नाल भी नहीं मिलाया। मैं ते मां छड़ आया, बाप छड़ आया, मैनू बाप को मां को छुड़ा दिता ते मैनू जाती वार रब नाल भी नहीं मिलाया। मुल्क शाह वाला पादरी कहने लगा मैं टुर चले इंज कर मुल्क नसीबैन चला जाओ, उथों दा पादरी तेनों रब नाल मिलावेगा। ये टुरिया टुरिया नसीबैन आया ते नसीबैन वाले पादरी दा भी आखिरी वेला है। उन्हें आख्या इंज कर जा अमूरिया चला जा, उथों दा
پادری تینوں رب نال ملاوے گا انہیں اموریا پہنچے آؤ او دے پادری دا بھی آخری ویلا آیا انہوں بھی رو کے کہنے لگا تمہیں ٹر چلے ہیں مینوں رب نال کنے ملانا ہے انہیں آکھیں جو کر موصل شہر چلا جاؤ اتھوں دا پادری تینوں رب نال ملاوے گا جڑے ویلے موصل دے اندر آیا اس پادری دا بھی آخری ویلا آیا تے ماں باپ دے ہاتھ جوڑے کے کہنے لگا مینوں رب نال کون ملاوے گا او پادری کہنے لگا پوری رب دی زمین تے ایک انسان بھی ایسا نہیں جڑا تینوں رب نال ملاوے گا ماں بارو کے کہنے لگا میں تے ماں پہ چھڑے آیا گلی گلی رل گیا ماں مینوں رب نال ملائے کسے نے نہیں پادری دی آخری ہچکی آئیاں کہنے لگا رونا ایک آنا والا ہے انہیں لوگوں رب نال ملا دینا ہے ماں نے پوچھیا کون ہے کہنے لگو دینا دا پتہ کوئی نہیں او بھی برادری دا پتہ کوئی نہیں او دے شہر دا بھی پتہ کوئی نہیں انج کتاباں جتنے نشانیاں لکھیاں نے تے ماں نے پوچھیا نشانیاں کی نے کہنے لگو جنہیں رب نال ملانا ہے او ہدیہ کھا لیندے صدقہ نہیں کھاندا دوسری نشانی ہے او دی کانڈو تے مورے نبوت ہوئے گی کہنے لگا تیسری نشانی ہے کھجوراں والا شہر کھجوراں والا شہر آئی تیر نشانیاں نے انہاں کہہ کہ پادری فوت ہو گیا مابا کہندہ پادری مریا میرے کو تھوڑے پیسے سن میں گاواں تے بکریاں خرید لیاں دن تے رات ہن میں گاواں تے بکریاں چار رہیاں تے نالے کان لا کے سننا اے کھجوراں والا شہر کیڑا ہے کو کھجوراں دی گل کرے رضوی صاحب کو کھجوراں دی گل کرے ہور اختصار کرا ایک دن قافلہ گزریا قبیلہ بنی کلب دا تے دو بندے نا قافلے دے گلاں پہ کی کر دے ایک کہے اے سال کھجوراں بہت چنگیاں ہوئیاں نے یارو چاہ بولو جنہی میں گل سنا دی تھی انہی میں 1.5 گھنٹے سے سنانا پر خطیب ہوندہ جڑا 1.5 گھنٹے دی گل 5 منٹ چکر لوے تے 5 منٹ والی نو 1.5 گھنٹے چکلا دے سمٹے تو دلے عاشق پھیلے تو زمانہ ہے میں اختصار کر دے ایک بندہ دوسرے مقابلے پہ آکھے کہ کھجوراں اس سال بڑیاں چنگیاں ہوئی نے کھجوراں دا لفظ آیا نا کنا چ ماپا توڑ کے قریب گیا ماپا جا کے کہنے لگا ایک تیری گل کی تھی دوبارہ کرے آج انہیں آکھیا اسی اپنی کھجوراں دیاں گلاں پہ کرنے آؤ کہنے لگا کھجوراں کتھے ہوندیاں نے کہنے لگے تینوں نہیں پتا کھجوراں والا شہر مدینہ کھجوراں والا شہر مدینہ آکھیا میں نویں کھجوراں والا شہر لے جاؤ میں انہوں ملنا جڑا رب دے نال ملاندا ہے انہاں آکھیا بچیا پیسے لگ دے میں آکھیا پیسے تے کوئی نہیں میریاں بکریاں بھی لے لو میریاں گاواں بھی لے لو ایک باری اوتھے لے جاؤ جتھے کھجوراں ہوندیاں جتھے کھجوراں ہوندیاں انہاں گاواں بھی لے لیاں بکریاں بھی لے لیاں تے ٹر پیا قافلہ جدوں پہنچے نا وادی القرا دے اندر تے قافلے والے دی نیت بدل کے سونا بڑا سی نا پتر سی چودھریاں دا نازاں دا پلیا سی نا نیت بدل گئی انہاں گاواں بکریاں کھولیاں تے بچے نوں مار مار کے نا تے غلام بنا کے تے بنو کلب دے قبیلے والے تے منڈی چ بیچ دیتا خریدار نے کوڑیاں دے پا خرید لیا واہ عشق تیرے بلے بلے یوسف ورگا سونا بھی کائنات کوئی ہے بچپن یوسف علیہ السلام دا تے آئینہ ویکھیا تے خیال آیا میں تے پتراں نبی دا جے ہوندا نا کسے غلام دا پتر تے کدے وکتا تے بڑا مہنگا وکدا جڈا میں سونا کدے وکدا تے بڑا مہنگا وکدا کدے غلام دا پتر ہوندا پتراں نبی دا رب نے 32 کھوٹے سکیاں تے وکا دیتا 32 کھوٹے سکیاں تے وکا دیتا تے اکھے یوسف حسن گھنے تے مان نہ کری میں کھوٹے سکیاں تے یوسف ورگے سونے وکا دینا تے جدو آئی نا مصر چ وکن دی باری تے لکھاں دنیا خریدن آئی نا جدو تے ایک بولی پہلی لگی 10 لکھ دی دوسری 20 لکھ دی تیسری 32 لکھ دی تے یوسف نے چیخ ماری نا 32 لفظ سن کے
وہ جڑا مالک ابن زغر سی نا جنہیں حضرت یوسف نے بیچنا سی کرنے چ پوچھدا رویا کیوں ہے فرمایا اتھے 32 کھوٹے سکیاں تے وک گیا اتھے 32 لاکھ دی بولی لگ گئی تے اجے بھی ایک وال نہیں پیا وکدا اتوں آواز آئی اتھے ویراں بیچیا سی اتھے 80 مول لام لگیا پھر انج دا مول لگیا انج دا مول لگیا انج دا مول لگیا کہ شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دسدا پیا ہے بھاری جدو او وچتے آوے ایویں نہیں بابا بلے شاہ نے فرمایا عشق کردا سدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا اے جتھے جاوے اے جتھے جاوے جگا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا قافلہ ٹریا نا خرید کے ٹرے تے ماں بارو ہی جا رہا کہن لگا ربا ملنا والے آؤ تینوں ملنا واسطے گلی گلی رل گیا شہر شہر رل گیا ماں پہ چھڑے آیا جائے دادا چھڑے آیا میں اپنی چودرہ چھڑے آیا تے رو کے کہنے لگا ربا اجے ملیا کوئی نہیں اجے ملیا کوئی نہیں نوجوانوں پوچھ دا قافلے والے کتھے لے چلے انہاں آکھیا سی مدینے جا رہے ہیں نابادیاں چیخاں نکل گئی آسمان والے کے کہنے لگا تیرا کی میں شکر ادا کراں جے غلام بھی بنایا ہی تے کھجوراں والیاں دا بنایا ہی تے رو کے کہنے لگا ربا کدے ہن بھی مل جائے تے سودا مہنگا کوئی تے سودا مہنگا کوئی نہیں لو جی ٹورے ٹورے آیا نا جدو مدینے دے باہر تے بچے نے ویکھے نا کھجوراں دے درخت انج کھجوراں دے درخت ویکھے تے پوچھدا اے درخت کیڑے انہاں آکھیا آئی تے کھجوراں نے آئی تے کھجوراں نے ماں باپ دوڑدا مدینے دیاں گلیاں چ آیا تے آ کے تے کدے حضور دائیں ویکھے کدے بائیں ویکھے او کتھے وے جڑا رب نال ملاندا ہے او کتھے وے جڑا رب نال ملاندا ہے پر میں کیڑا رنگ دیواں یار عشق مدینے پہنچ گیا حسن اجے نہیں آیا سرکار اجے مدینے نہیں آئے اجے سرکار مکے پہ بس دے سن عشق یار دیاں گلیاں دا طواف پہ کردا ہے حسن اجے مکے پہ بس دے او آیا نہ تے مدینے دیاں گلیاں چ پھردا او کتھے وے جڑا رب نال ملاندا ہے کنوں پوچھاں او کتھے وے جڑا رب نال ملاندا ہے ٹوریا ٹوریا گھر آیا نا تے مالک نے آکھیا چل کھجوراں توڑن دا موسم آ گیا تیری ڈیوٹی ہے کہ کھجور دے درخت تے چڑھ جا تے کھجوراں توڑ کے زمین تے سٹیا کر کریٹ بنا کے اسا منڈی چ بیچنے پہلے دن گیا نا جدو باغ وچ تے او کھجور دی آخری ٹہنی تے پہنچ گیا تے سارا مدینہ نا اوپر ویکھدا کتھے وے او جڑا رب نال ملاندا ہے لے چلاں میاں محمد بخش دے دربار ہوتے میں تے تیز تے تقریر اس تو سنائی ہے کہ وقت آیا نوے میرے بعد اعظم صاحب نے پڑھنا ہے تے جے آکھو تے میں ایتھوں ہی تقریر شروع کر لواں تے کوئی 3-4 گھنٹے دی کر دے وہاں بھائی سبحان اللہ بولو روند تے نہ مارو یار یہ تے اتنا لمبا عنوان ہے تسی سن چکے ہو کہ الحمدللہ ساری رات بھی یہ تے گفتگو کری ختم نہیں ہوندا تے میں تے الحمدللہ تانوں عشق بیان کرن لگا سرکار دا اپنا تے نال دے دا ہاتھ چکو تو چلیے مدینہ طیبہ دی فضاوا وچ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے رشتہ دی کان اے میں دل بر اپنے محل اچھے چڑھ کے جس ویلے دل کالی پاوے تے میں رواں اندر پڑ کے سارا دن ہون او کھجور دی اوپر والی چھت تے ٹر جاندا تے ویکھدا کدھر یار نظری آوے کدھر یار نظری آوے
میاں محمد بخش فرماتے نے ایک دن میں باغ وچ گیا تے پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں. آپ فرماتے نے میں وچ ویکھیا ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھلوتا. قریب جا کے فرماتے نے تیری برادری جھک کے کھڑی تو بڑا اکڑ کے کھلوتا ہے. تے فرماتے نے سرو دے بوٹے جو آواز آئی محمد بخشا انہاں نوں یار مل گیا مینوں اڈیکاں لگیاں ہوئیاں نے. میاں صاحب نے پھر اسے سرو دے بوٹے نہ ٹیک لگا کے لکھیا. آپ فرماتے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچا ہو رستہ ویکھے متاں یار کی دو سر کڈے. وہ جنہاں نوں اڈیک ہوئے نا ماہی دی وہ پپاں پار کھلو کے نا تے اچے ہو کے یاراں دی راواں ویکھدے نے. وہ جنوں جا کسے نوں پوچھو جنوں کسے ماہی دی اڈیک ہوئے پوچھو اس کولوں جنوں کسے سونے دی سکھ تے تانگ تے صدر تے اڈیک تے انتظار ہوئے دروازہ ہوا نال بکھڑ کے انہاں نوں انج لگدا جویں ماہی آیا ہے. او کھجور دے اوپر چڑھ جاتا ویکھدا کدھروں ماہی ادھر سرکار اجے مدینے نہیں آئے ادھر سرکار بھی نا مکے تو مدینے وال ٹر پے. مقام قباء تے آ کے جب سرکار نے ڈیرے لگائے نا ادھر مابا کھجوراں پہ توڑے تے نیچے مالک کھڑا ایک کھجورا توڑ کے چاچی تلے پہ سوڑ دیتے. اچانک باغ وچ مالک دے چاچے دا پتر آیا تے کہن لگا یار او قباء دے مقام تے مکے چوں آیا تے سونا بڑا ہے. تے آ مدینے والے سارے جا کے دے ہاتھ تے پیر پہ چوم دے نے تے او جڑا آیا نا او کہندا میں رب نال ملا دینا فتبیونی یحببکم اللہ. او کہندا میں رب نال ملانا. ماں باپ دے کنا چ آواز پئی تے دوڑ کے فرماندے مینوں انج لگا جو میں ڈگ پینا. دوڑ کے نیچے آ کے تے اون کہن لگے آ جڑی گل کیتی ذرا پھر کری. مالک نے منہ تے تھپڑ ماریا غلام ہو کے تے مالکاں دی گلاں وچ آ میں چل کھجوراں توڑ. او اوپر والی جا کے نا ٹہنی تے ادھر ویکھدے نے جدھر انہیں اشارہ کیتا سی نا آیا سونا. جب شام ہوئی تے دل کیتا جا کے مل کے آواں پر خیال آیا کہ نشانیاں تے پوریاں کر لواں. سنیا ہے او صدقہ نہیں کھاندا تے ہدیہ کھا لیندا ہے. صدقہ نہیں کھاندا تحفہ کھا لیندا ہے. سارا باغ پھر کے موٹیاں موٹیاں تازہ سونیاں کھجوراں سرخ رنگ دیاں کٹھیاں کیتیاں ایک گفٹ پیک بنایا. ٹورے ٹورے تے مقام قباء تے آئے ویکھیا صحابہ دا جمع غفیر ہے تے ایک صحابی دے موڈے تے ہاتھ رکھ کے نا تے کہندے نے او کتھے وے جڑا رب نال ملاندا ہے. او کتھے وے جڑا رب نال ملاندا ہے. آ میرے وال ویکھیا جے ہن صحابی نے انج سرکار والی اشارہ کیتا. مابا جدوں انگلی دے پیچھے نگاہاں لے کے نا جتھے جا کے نگاہاں ٹک گئیاں. میں کیڑا رنگ دیواں کالے کنڈل زلف ماہی دے جھال جھلے ہن کیڑا اکھ نل اکھ ملا محمد اے لٹ کھڑیا دل میرا. ماں باپ دوڑ کے قریب آ کے تے سرکار نو ہن دل کرے میں چومی لواں. ایڈا سونا ماں باپ نے نا کھجوراں تے لیا کے تے سرکار دے سامنے رکھی تے کہن لگا جی سنیا ہے پردیسی آئے ہو تے بھوک لگی ہوے گی تے میں بھی صدقہ کرنا سی. آ کھجوراں کھا لو. کھجوراں بڑیاں سونیاں پکیاں سرخ پر صدقہ ہے نا. حضور نے فرمایا کھا لو سارے کھا لو. ماں باپ کہندا میں ایک باری کھجور ول ویکھاں ایک باری حضور ول ویکھاں. سارے نے کھجوراں کھا لیاں نبی نے نہیں کھادیاں. گل پکی ہو گئی صدقہ نہیں کھاندا او صدقہ کی کھاوے سارا جگ دے صدقے پیا کھاندا. جگ او دے صدقے تے پل دے. ہور سمیٹ لواں مابا گھر آ گئے پتہ لگا سرکار مدینے آ گئے. ہن اگلے دن کی کیتا توجہ میرے بال کچیاں کچیاں کھجوراں سکیاں کھجوراں پیک بنا کے نہ تے لے گئے. جا کے رکھ کے آکھا جی آج تحفہ ہدیہ لے کے آیا. کل چنگیاں کھجوراں میرے نبی ایک نہیں کھادی صدقہ ہے نا.
اج سکیاں کھجوراں پر ہے تحفہ ہے نا پہلی میرے نبی کھا دی بڑی مرغوب غذا میرے نبی دی کھجور ایک دن نا سرکار کھجور کھا کے گٹھلی چھٹی بچہ بیٹھا بچے دوڑ کے جا کے گٹھلی اٹھائی منہ چ ڈالی چوس رہا کیا ماما نے پتران دے عشق رسول دی گٹھتیاں دیتی آسان حضور دیکھ صحابی سر دے وال پیران تک لمبے کسے پوچھے ایڈے لمبے وال کیوں رکھے نے فرمایا بچپن پہ کھیڑ دا سا حضور گزرے تے میرے سر تے پیار دے کے گزرے میں ساری زندگی وال ہی نہیں کٹائے سرکار دے ہاتھ لگے نے ایسا ماما پیار ہونا بچیاں دے سینے چ نبی دا ایسا پیار گسایا سی نوجوانوں او بچے نے دوڑ کے گٹھلی اٹھائی منہ چ ڈال لے یہ وہی بچہ ایک دن نماز سرکار پڑھ دی نے بچے آ کے نا نماز پڑھ دیا میرے نبی پڑھ کے برابر کھڑا کیتا پھر پیچھے پھر برابر پھر پیچھے پھر برابر پھر پیچھے نماز مکمل کر کے حضور فرمایا میں برابر کھڑا کردا سا ہوندا کیوں نہیں سا ہاتھ جوڑ کے کہنے لگا سونیا امی نے دسیا یہ کہ معراج دی رات تے کوئی نبی بھی تیرے برابر نہیں کھلوتا تے میں تیرے برابر کیویں کھلو جاواں یہ وہی بچہ جے بارے میرے نبی دعا کیتی عرض کیتی یا اللہ نے کھجور دی گٹھلی محمد دی چوسی ہے اینو ہن محمد دے دین دی سمجھ عطا فرما یہ وہی بچہ جڑا عبداللہ ابن عباس تے قرآن دا پہلا مفسر حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم ہے وہ جڑا ایک بار نبی دی کھجور دی گٹھلی چوس لوے او تے امت دا سب تو بڑا عالم بنے تے جڑا حسین 8 سال محمد دی زبان چوسے اس حسین دی علم نے کیا کہنے تو نہ دی ادب تا دے کیا کہنے بس کھجور کھا دی میرے نبی ہولا جا بولو تو انہوں نظر نہ لگ جائے ہاتھ نہ چکے مت کدرے کو شہید نہ ہو جائے داتا صاحب دا گنبد چوم کے تے آواز گنبد خضرہ چومے تے جا کے آنکھیں کملی والیا ویخ کے آئیاں رات مک گیا تیرے غلام اجے بھی تیریاں ہی راما پہ اڑی کدے اچھا بولو سبحان اللہ پکی گل ہو گئی کہ صدقہ نہیں کھاندا ہدیہ کھا لیندے ہن ایک نشانی رہ گئی مور نبوت ویکھنی ہے ایک دن کھجوراں پہ توڑ دے کسی آکھے سرکار جنازہ پڑھن آئے نے اے نال ہی کسی دا جنازہ پڑھن آئے نے ماپا دوڑ کے جڑ ویلے کملی والے دے قریب گیا سرکار نے دو چادراں لپیٹیاں نے ایک چادر دا تیمہ دیکھ دی بکل ماری ہے ماپا کدے سامنے بیٹھ جائے کدے پیچھے بیٹھ جائے کدے دائیں کدے بائیں کدے اگے کدے پیچھے لیندا چڑھدا تکھن پہاڑ پیندے جویں لوگ کعبے دا طواف کردے نے نوجواناں میرے نبی نے ویکھیا نالے چادر دی بکل اتاری فرمایا ماپا ادھر آ جو ویکھنا ہی میں وکھا دینا انہیں ویکھیا نبی دی مورے نبوت نو انہیں جفا ماریا چبی جا رہا نالے رہی جا رہا نالے کہن لگا رول گیا ماں مینوں رب نال ملا دے میرے نبی نے اودا ہاتھ پھڑیا تے رب دے ہاتھاں وچ پھڑا دتا ید اللہ فوق ایدیہم اودا ہاتھ پھڑ کے رب دے ہاتھاں چ پھڑا دیتا تسی سوچو کہ ماپا کون ہے او یہ جڑا ایران تو ٹریا تے گلی گلی رولیا تے مصطفیٰ دے مدینے آیا تے او عاشق رسول ہے اج جنوں ساری امت حضرت سلمان فارسی کہہ دی ہے تے او مابا ہے جڑا میرے مصطفیٰ دا سلمان فارسی ہے پھر اے اوہی مابا ہے جنوں رسول نے او مرتبے عطا کیتے او مقام عطا کیتے کہ مولا علی فرماتے نے کہ سلمان حکمت وچ انج سی جویں حکیم لقمان ہوندا ہے ایڈا حکیم کہ جدو جنگ خندق ہوئی نا تے میرے نبی نے صحابہ نو فرمایا کہ کافر بالکل قریب آگے نے تے مدینہ نو محفوظ کرنا کوئی طریقہ دسو کسے کوئی سلمان اٹھ کے کھلو گے عرض کیتی میں اپنے علاقے دا طریقہ دساں حضور نے فرمایا جی عرض کیتی اسی جدو شہر دے ارد گرد خندق کھود کے وچ پانی رکھ دیندے یا اگ لگا دیندے نہ کوئی خندق پار کر کے آوے تے نہ کوئی ساڈے تے حملہ کرے راتوں رات میرے نبی نے خندق کھودن دا حکم دیتا 40 صحابہ نو 10 گز میرے نبی نے خندق کھودن دا حکم دیتا مکی صحابہ علیحدہ تے مدینے والے علیحدہ سلمان نہ مکے دا تے نہ مدینے دا ایت ایران تے فارس تو آیا سی جڑے ویلے صحابہ خندق کھودن لگے مکی کہن لگے سلمان ساڈا ہے مدینے والے کہن لگے سلمان ساڈا ہے میرے نبی نے پڑھ کے سینے نہ لگا لیا فرمایا سلمان منا سلمان نہ تو آڈا ہے نہ تو آڈا ہے اے ساڈا
ساڈا اے میرا ہے تے جنوں بنائی کملی والا اپنا لوے پھر رب تے او دا ہی ہے نا جڑا مصطفیٰ دا ہے یہ اوہی پھر سلمان ہے حضرت عمر فاروق دے دورے چ مدائن دے گورنر بن کے گئے تے پھٹے پرانے کپڑے پا کے نا تے گورنر صاحب پھر رہے ایک تاجر آیا دکان تو سودا خرید کے او غلام پہ ڈھونڈے کو بندہ دیہاڑی تے ملے تے سودا چھڈ آوے میرے گھر اٹھا کے حضرت سلمان پہ گزرتے سن تے پھٹے پرانے کپڑے بلا کے کہنے لگا اے غلام ادھر آ سامان چک کے میرے گھر چھوڑ کے آ گورنر صاحب نے سامان چکیا تے مالک اگے اگے تاجر جا رہے تے پیچھے پیچھے سامان چک کے جتھوں گزردے رہے لوگ کہندے نے گورنر صاحب السلام علیکم وہ تاجر موڑ موڑ کے ویکھے گورنر کون ہے جدوں نے ویکھے سارے لوگ انہوں سلام کر دینے قریب آ کے کہنے لگا تو کون ہے فرمایا میں مدائن دا گورنر ہوں انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور معاف کرو میں سمجھا کوئی غلام ہے جواب سن کے ساری رات تڑپ دے رہو گے انہیں آکھا میں سمجھا کوئی غلام ہے اکھاں چتھر آئے تو رو کے فرما دے کسے دا غلام ہی ہے بھی تو کسے دا غلام ہی انہیں آکھا حضور سامان میں نو چکاؤ میں اپنے گھر آپ ہی لے جانا فرمایا محمد دی غلامی کی تھی لاج پالا اساں کدے راج نہیں چھڑے اسی توڑ چھڑ کے ہونے ہاں اسی توڑ چھڑ کے ہونے ہاں اے اوہی سلمان ہے اوہی سلمان ہے جدے گھر مہمان آئے تھے مہمانہ نے پوچھا حضرت سلمان کتھے نے گھر والے آکھیا آپ دی بی بی دا نام تھی حضرت بقیرہ رضی اللہ تعالیٰ انہیں آکھیا جی او تے بکریاں چارن گئے تسی بولے کوئی نہیں میں آکھیا گورنر صاحب بکریاں چارن گئے نے جدو حضرت ابو بکر صدیق پہلے دن خلیفہ بنے مدینے دے بچے مدینے دی گلی چ یتیم رو رہے آپ نے فرمایا کیوں روندے ہو انہاں آکھیا روز روز ساڈیاں بکریاں چار کے دودھ چو کے دے جاندے سو ہن تے خلیفہ بن گئے تو ساڈیاں بکریاں کون چارے گا ابو بکر نے یتیماں نوں سینے لگایا فرمایا اگے اپنی مرضی نال بکریاں چاردا سا ہن تے یار نے ڈیوٹی یتیماں دیاں بکریاں چارن دے لگا دیتی ہے ہن نہ چاریاں یار ناراض ہو جانا ہے او جنہ دی تربیت مصطفیٰ نے کیتی سی پتہ لگیا سلمان بکریاں چارن گئے نے تے بکریاں اپنیاں نہیں لوگاں دیاں چارن گئے نے مہمان آیا نا جدو جنگل وچ تے آپ مل ملا کے تے فرما لگے بھوک لگی ہے مہمان نے آکھا جی بھوک تے لگی ہے قریب تو ہرنا دا ٹولا جا رہا سلمان فارسی ہیرن نوں کہن لگے ذرا مینوں تیرے نال کم ہے ہرن آ کے قدم پیچھے مدی آئی پرندیاں دا کول جا رہا اشارہ کر کے کہن لگے دریا مینوں تیرے نال کم ہے پرندہ آ کے تلی تے بیٹھ گیا مہمان نے پوچھا انہاں نوں کیوں بلایا جے فرمایا انہاں نوں پکا کے تیرے لیے کھانا بنانا ہے حیران ہو کے کہن لگا لاجپالا اے جانور تیرے آنکھیں کدوں دے لگ دے نے فرمایا جدوں دا میں محمد دی آنکھیں لگ گیا اے میرے آنکھیں لگ دے جدوں دا میں محمد دی آنکھیں لگ گیا ساری کائنات میرے آنکھیں لگ دیئے فتبعونی یحببکم اللہ ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے اللہ حاضری قبول فرمائے آمین واخر دعوانا الحمدللہ